وصال اس مہینے دے اندر ہوئے اور انہاں دے عرس دیاں محفلاں اج اسی انشاءاللہ مختصر وقت دے اندر جس عظیم ہستی دا تذکرہ اور ذکر خیر کرانگے جنہ دا عرس پاک کوئی اج دا نہیں، کوئی 20-30 سالاں تو نہیں، کوئی 100-200 سال تو بھی نہیں، بلکہ اس مرتبہ انہاں دا 978واں عرس مبارک ہویا۔ میری مراد حضرت سیدنا داتا گنج بخش علی بن عثمان حجویری رحمت اللہ تعالی علیہ، آپ دا ذکر خیر، آپ دیاں باتاں، آپ دیاں کرامتاں انشاءاللہ العزیز اس حوالے دے نال چند ایک باتاں آپ حضرات دے گوش گزار کرانگا۔ دعا کرو اللہ تعالی عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ تعالی نے قرآن مجید فرقان رشید دے اندر ارشاد فرمایا، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین، اے ایمان والےو ڈرو اللہ کولوں تے سچیاں لوگاں دے نال ہو جاؤ۔ وہ سچے لوگ کیڑے نے جنہاں ساری زندگی اللہ اور اللہ دے حبیب دے تابعداری دے اندر گزار دیتی۔ انہاں سچیاں چو او سچے حضرت سیدنا داتا گنج بخش نے، آپ دیاں بے شمار کرامتاں اور بے شمار فضائل، آپ دا ذکر خیر چونکہ وقت کم ہوندہ ہے، میں بلا تمہید ہی آپ دا ذکر اور آپ دیاں باتیں شروع کرن لگا۔ حضرت سیدنا داتا گنج بخش رحمت اللہ تعالی علیہ، آپ غزنی دے ایک محلے، چونکہ 2 محلے سن غزنی دے اندر، ایک محلہ جیڑا سی وہ جلاب سی اور ایک محلہ جنہوں حجویری کہا جاندہ ہے۔ جیڑا جلاب محلہ سی نا اتھے آپ دے دادکے رہندے سن، اور جیڑا حجویری محلہ سی اتھے حضور داتا صاحب دے نانکے رہندے سن۔ کچھ ذریعہ معاش دی وجہ تو آپ دے جیڑے دادکے سن وہ بھی حجویر آ گئے، اور وہ حجویری ہی اس وجہ تو مشہور ہو گیا، اور چونکہ آپ دے نام دے نال جلابی بھی لگ دے، لیکن وہ کم لوگاں نو پتہ ہے، وہ بھی اس سے وجہ تو کیونکہ وہ بھی ابتدائی ایک محلہ سی جتھے آپ دے آبا و اجداد رہے نے، لیکن یہ حجویری بہت زیادہ مشہور ہو گیا، آپ دے نان کے داد کے کٹھے ہو گئے اور اتھے حجویر دے اندر آپ دی ولادت ہوئی۔ حضور داتا صاحب ابتدائی عمر دے اندر والدہ نے دین دی تعلیم واسطے مدرسے دے اندر بھیجیا، قرآن پاک پڑھن واسطے۔ آپ نے قرآن پاک پڑھیا تے جڑا بادشاہ سی نا وقت دا سلطان محمود غزنوی، اس درسگاہ دے کولوں گزریا جتھے حضور دادا صاحب جس درسگاہ دے اندر قرآن پڑھ رہے سن۔ انہیں آکھیا بھئی سواری روکو، میں ذرا اتھے وزٹ کرنا چاہنا۔ بادشاہ جدوں گیا، اور بالفرض ویکھو نا کوئی وزیر تے ایم این اے تے ایم پی اے بھی آ جائے تے انہوں بڑا پروٹوکول ملدا ہے، بڑا اہتمام تے انتظام ہوتا ہے۔ وقت دا بادشاہ سلطان محمود غزنوی مدرسے دے اندر آیا، طالب علم کھڑے ہو گئے، استاد کھڑے ہو گئے، انہاں استقبال کیتا، لیکن حضرت سیدنا داتا گنج بخش
رحمت اللہ تعالی علیہ اللہ دے ولی آپ کھڑے نہ ہوئے، آپ بہ کے اللہ دا قرآن پڑھ دے رہے. بادشاہ سارے نو مل کے آپ دے کول آیا اور آپ دے کول آ کے کھڑا ہو گیا. آپ دے استاد بھی بڑے حیران تے بڑے پریشان بھی اے کی معاملہ. تھوڑی دیر گزری نا بادشاہ نے رونا شروع کر دیتا، رون لگ گیا. سلطان محمود غزنوی رون لگ گیا. جڑے استاد سن نا حضور داتا گنج بخش دے شیخ رضوان، اے داتا صاحب دے کول آئے تے انہاں بلایا علی بیٹا، آپ دا نام سی نا علی، بلایا علی بیٹا. آپ کھڑے ہو گئے، استاد ادب و احترام کیتا. آپ جاندے سن کہ استاد دا کی ادب و احترام ہوندا ہے، اور آپ نے کہا جی استاد جی حکم فرماؤ. اور او بادشاہ ادھر رو رہا سی. استاد جڑے سن نا آپ دے او بادشاہ دے نال مخاطب ہوئے بھئی تسی کس وجہ تو رو رہے ہو. بادشاہ کہنے لگا کہ اے استاد محترم، اے جڑا بچہ قرآن پڑھ رہے ہیں نا، اس بچے وچوں مینوں محمد مصطفیٰ دی خوشبو آ رہی ہے. مینوں چونکہ حضور دی آل سی نا، حضور دی اہل بیت، حضور دی آل دے وچوں، تے آپ بادشاہ کہنے لگا کہ مینوں دے وچوں خوشبو آ رہی ہے، میں اس وجہ تو رو رہے ہیں. او سیدنا علی بن عثمان اجویری کہ آپ کھڑے نہ ہوئے، آپ نے استقبال نہ کیتا، اپنے استاد ادب و احترام کیتا، قرآن پڑھیا، تعلیم حاصل کیتی. ایک دن نہ بیٹھے ہوئے تے ماں نال گلاں پہ کرن. ماں کیا پتر بڑا پریشان ہے. آپ کہنے لگے امی جی پریشان تے کوئی نہیں پر سوچ رہے ہیں. ماں پوچھے پتر کی سوچ رہے ہیں؟ اے کیڑی عمر ہے سوچن دی؟ کس وجہ تو سوچ رہے ہیں؟ کیوں سوچ رہے ہیں؟ کہنے لگے امی جی میں سوچ رہے ہیں کہ مرشد تو بغیر گزارا نہیں ہوندا. میں بھی کسے اللہ دے ولی دی بارگاہ وچ جاواں، کوئی کامل مرشد پکڑاں اور کسے کامل دی بارگاہ دے وچ جاواں اور کوئی کامل ہوئے. حضرات محترم آپ اتھو گھروں نکلے. آپ جس اللہ دے ولی دی بارگاہ چاہے حضرت ابو الفضل، آپ انہ دی بارگاہ دے وچ آئے، حضرت ابو الفضل دی بارگاہ دے وچ آپ آئے. اور او آپ دا پیر ہے کہ مرید پیران دا استقبال کر دینے یا پیران دا انتظار کر دینے. ایو آپ دے مرشد سن کہ جیڑا حضور داتا صاحب دا انتظار آپ دے مرشد کر رہے سن. آئے تے سینے نال لایا اور فرمایا بیٹا اتھو لوٹا پانی دا بھر کے لیا. داتا صاحب گئے، لوٹا پانی دا بھریا، اپنے مرشد نو وضو کرایا. مرشد نے سبق دیتا، منزلہ طے کروائیاں. چونکہ منزل طے کران واسطے بھی کسے راہبر اور کسے ہادی دی ضرورت ہوندی ہے، تو اس واسطے آپ نے منزلہ طے کیتیاں. کامل مرشد جیڑے سن آپ دے وہ کہن لگے بیٹا ان چونکہ میں تینوں ساریاں منزلہ طے کرا دیتیاں، تیری ڈپٹی لاہور دے اندر ہے، تو لاہور دے اندر چلا جا. آپ کہنے لگے حضور اتھے میرے پیر بھائی حضرت شاہ میران حسن زنجانی رحمت اللہ تعالی علیہ موجود نے. انہاں دے ہوندیاں میں اتھے کیویں جاواں؟ آپ فرمایا بیٹا میں تیری ڈپٹی لا رہے ہیں اور میں تیرا چونکہ مرشد ہاں، لہذا جو میں کہہ رہے ہیں تو وہ کر. آپ نے مرشد دی گل منی. کوئی سواریاں دا ماحول تے نہیں سی، پیدل آپ اتھو ٹرے. آپ دے نال دو بندے سن، ایک ابو سعید اجویری سی، ایک بندہ اور آپ دے نال سی، احمد مختار ایک بندہ اور آپ دے نال سی. تینوں ہستیاں اتھو نکلیاں
اور جدو تینوں ہستیاں اتھوں ٹریاں حضور داتا صاحب آپ فرماندے نے کہ میں 1.5 سال سفر کیتا پیدل 1.5 سال پیدل سفر کردیاں لاہور آ گیا شام دا ٹائم سی ملا جڑے سن انہاں کشتیاں کنارے لا دتیاں چونکہ اسی دریا دے پار جانا سی تاں ہی لاہور اسا پہنچنا سی لیکن ملاواں نے کشتیاں دریا دے کنارے کھڑیاں کر دتیاں ہن سفر نہیں ہو سکدا رات ہو گئی حضور داتا صاحب کہندے نسی ہوتے درخت دے تھلے آرام کیتا اور اللہ اللہ کیتی چونکہ اللہ دے جڑے ولی ہوندے نا انہاں دا تے زندگی دا مقصد ہی یہ ہوندا ہے کہ اے خود بھی اللہ اللہ کراندے نے تے اپنے منن والےاں کول بھی اللہ اللہ کروا دیندے اور پھر اے انہاں دی بارگاہ جدوں بندہ جاندا ہے اس وجہ تو جاندا ہے کہ جیڑی انہاں دی نسبت اور جیڑا انہاں دا واسطہ ہوندا ہے اور انہاں دا ڈائریکٹ رابطہ چکے ایک جڑیے وہ ڈائریکٹ رابطہ سرکار مدینہ دی بارگاہ دے اندر جا رہا ہوندا ہے اس نسبت دے نال انہاں دی بارگاہ دے وچ جایا جاندا ہے اس واسطے کیونکہ اے بندے نو ڈائریکٹ بندہ اتنا ہی سمجھے کہ جدوں بندے دا رابطہ کسے کامل و اکمل ولی دے نال ہو جاندا ہے پھر بندہ خالی نہیں رہندا بلکہ بندے دا رابطہ جدوں اللہ دے نال ہو جاندا ہے اللہ آلیاں دے نال ہو جاندا ہے تے جڑے وہ اللہ دے ولی ہوندے نے پھر بندے نو اللہ دے نال ملا دیندے نے تائیں تے کہن والے نے کہا نا اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملے اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملے اللہ والے ہیں اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں فرمایا الا الا اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون حضرات میں حضور داتا اجویری دی بات کر رہے آواں میں گنجے بخش دی بات کر رہے آواں اس ہستی دی بات کر رہے آواں حضرات سویر ہوئیے جدوں ملا آئے او کشتیاں لے کے آئے داتا صاحب کہندے نے اسی کشتیاں دے قریب آئے ہاں کشتیاں دے اندر بہ گئے ہاں سفر جاری و ساری ہویا آپ کہندے نے چونکہ جڑا بندہ کشتی چلا رہا ہے او بندہ کوئی محمد عربی دا غلام نہیں ہے بلکہ وہ بندہ ہندو ہے داتا صاحب کہندے نے جدوں اسی دریا دے کنارے تے آئے ہاں او بندہ سانو لے کے آیا اسا جناب اعلیٰ انہوں پیسے دین دا ارادہ کیتا او کہن لگا رام رام میں تواڈے کول پیسے نہیں لینے تواڈا چہرہ بڑا سونا تسی سچے بندے مینوں لگ رہے ہو آپ کہندے نے جدوں میں لاہور آیا ہاں اگے ایک جنازہ آ رہا ہے میں آکھیا ہے کدا جنازہ آ رہا ہے انہاں دسیا اے حضرت شاہ حسن میرا زنجانی دا جنازہ آ رہا ہے آپ کہندے نے میں اگے آیا ہاں جنازہ میں پڑھایا آپ نے کچی کلی پا لئی اللہ دے ولی نے ڈیرا لا لیا حضرات جیڑا آئے اللہ دے ولی دے قریب آئے اللہ دے ولی دے نیڑے آئے حضرات چکے اللہ دے ولی تے نیک بندے اے اونے کے جنانو ڈر بھی نہیں جنانو خوف بھی نہیں تے جیڑے سچے نے اللہ دا قرآن ہے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین او حضور داتا علی اجمیری آپ بیٹھے تھے
تے آپ نے ویکھیا مائیاں دودھ لے کے جا رہی ہیں اور او جیڑا دودھ نہیں سی دیندا نا رائے راجو جوگی نو تے معاملہ اے بندا سی دوسرے دن چونکہ جادوگر سی دوسرے دن جدوں انہاں نے اپنے جانوراں دا دودھ دونا نا تے خون آنا وہ اس واسطے سارے لوگ رائے راجو جوگی کو دودھ لے کے جانا داتا صاحب نے جدوں ڈیرا لایا نا کچی پلی پا لئی تے آپ بیٹھے ایک مائی صاحبہ دودھ لے کے جدوں جا رہی ہیں نا حضور داتا صاحب نے مائی صاحبہ نو کہ اماں سانو بھی دودھ دی لوڑے تے سانو بھی دودھ دے دے او مائی کہن لگی میں دودھ نہیں دے سکتی چونکہ وجہ اے وے جے میں انہوں دودھ نہ دیتا تے مجھاں جڑیاں نا ساڑے جانور نے انہاں دے تھنا جو دودھ نہیں آنا خون آنا ہے تے اللہ دے ولی اللہ طاقتاں دیتیاں جو منہ چو نکل جائے پھر وہ تھلے نہیں جاندا اللہ دے پوری فرما دیندا ہے حضور داتا علی اجویری آپ دے منہ مبارک چو نکلیا اماں سانو دودھ دے دے خون بھی نہیں آئے گا دودھ بھی اللہ تینوں اس تو زیادہ بلکہ ڈبل عطا فرما دے وے گا خون نہیں آن لگا دودھ بھی ڈبل وہ چکے ہور عورتیں بھی اکٹھیاں ہو گئیاں انہاں آکھے نانی نہ دے بھی دودھ لیکن وہ مائی صاحبہ دے دل وچ پتہ نہیں کیڑی گل ہے انہیں آکھے ویکھی جائے گی میں بابے نو دودھ دینا ہے انہیں دودھ دے دیتا چونکہ وہ گل دل وچ بیٹھی ہوئی سی بھئی اگر دودھ جوگی نو نہ دیتا تے خون آ جائے گا رات گزری نہ تے ہوئی سویر مائی صاحبہ دا گھر والا اٹھیا دودھ دون واسطے تے مائی صاحبہ کہن لگیاں ذرا دودھ دو تے ذرا ویکھ خون آندا ہے کہ دودھ آندا ہے تے خون دے آ ہی نہیں سی سکدا کیونکہ اللہ دے ولی دے منہ چو ایک گل نکل گئی سی حضرات میں حضور داتا علی اجویری دی بات کر رہے آواں حضرات جدوں اے معاملہ ہویا سویر ہوئیے مائی کہندی ہے میرا گھر والا تھلے آیا دودھ دون واسطے آیا جدوں دودھ دون واسطے آیا انہیں دودھ دون دا ارادہ کیتا مائی صاحبہ کہندی ہے گھر دے برتن بھرنا شروع ہو گئے لیکن آج دودھ ختم نہیں ہو رہا مائی صاحبہ کہندی ہے میں پھر آئی ہاں میں دوبارہ دودھ لے کے آئیاں حضرات چکے اللہ دے ولی دے منہ چو نکلیا تیرے منہ جیڑی گل نکلے او تیرے تیرے منہ جیڑی گل نکلے او تیرے تیرے منہ جیڑی گل نکلے او تیرے جیڑا تو اشارہ کرے اور رب دی تقدیرے جیڑا تو اشارہ کرے اور رب دی تقدیر حضرات میں عرض کر رہے آواں مائی دوبارہ آئیے اے دودھ لے کے آئیے مائی کہندی ہے میں بھی آئیاں اور مائیاں بھی آئیاں دودھ لے کے آئیاں حضرات دوسریاں مائیاں بھی آئیاں اللہ دے ولی دا ڈیرا آباد ہویا رائے راجو دا ڈیرا ختم ہویا او کہن لگا ہے کیڑا معاملہ ہویا انہاں دسیا ایک بابا آیا ہے نورانی چہرہ سچا تے سچا بابا کردہ کچھ بھی نہیں بس بیٹھے درود پڑھ رہے آئے یا قرآن پڑھ رہے آئے یا درود پڑھنا یا قرآن پڑھنا بابا آیا ہے حضرات انہیں بندہ کھلیا بابی نو کہ چلا جا ورنہ میں تیرا حشر کر دیا گا آپ فرمایا تینوں پتا نہیں الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون فرمایا میں ڈرن والا نہیں اسی ڈرن والے نہیں سانو خوف بھی کوئی نہیں غم بھی کوئی نہیں حضرات جدوں یہ باتاں ہوئیاں اور رائے راجو چوگی آیا کہن لگا بابا تو جاندا نہیں ہے میرے کول کنی طاقت ہے میرے کول کی ہے حضرات جدوں یہ جملے آکھے آپ فرمایا تو کی کہن واسطے آیا ہے تو کی کرن واسطے آیا ہے جدوں انہیں باتاں کیتیاں انہیں کی کیتا اڑنا شروع کر دیتا ہوا دے اندر
اندر جانا شروع کر دیتا. حضور داتا علی اجویری گنجے بخش آپ نے اپنیاں لکڑ دیاں کھڑاواں نو حکم دیتا. آپ فرمایا اتے جا رہے آئے تسی تھلے کی کر رہے ہو؟ لکڑ دیاں کھڑاواں اڑیاں او دے سر تے لگیاں. تھلے آیا کہن لگا بابا میں گل کرا تو بھی سچا, تیرا قرآن بھی سچا, تیرا دین بھی سچا, تیرا نبی محمد مصطفیٰ بھی سچا. بابا میں تینوں دس رہا ہاں جس نبی دا تو پیروکارے جیڑا دین دی تبلیغ تو کر رہا ہے, سچے دین دی تبلیغ تو کر رہا ہے. حضرات انہیں کیا بابا میں بھی آنا چاہنا ہاں, میں بھی اس دین دے اندر داخل ہونا چاہنا ہاں. آپ فرمایا پترا کیڑی گل ہے؟ پاڑے لا الہ الا اللہ حق لا کلمہ شریف پڑھ لو نا سارے دوست. حق لا الہ الا اللہ پڑھ لا الہ. حضرات آپ دی بارگاہ دے وچ آیا ہے, آ کے کلمہ پڑھ لیا. میں عرض کر رہا ہاں اللہ دے ولی دی بات کر رہا ہاں, پاکیزہ لوکاں دیاں باتاں کر رہا ہاں. اللہ عزتاں دتیاں, عظمتاں دتیاں, شاناں دتیاں, مقام دتا. حضرات کلاں مشہور ہوئیاں. جیڑا اتھے دا گورنر سی انہوں پتہ لگا, انہیں بندے گلے بابے نو کو چلا جائے, اگر نہ گیا تے اسی ختم کر دیاں گے. آپ فرمایا میں جان والا نہیں ہاں, میں کوئی تیرے کہن تے نہیں آیا, میں کوئی تیرے آرڈر تے نہیں آیا, بلکہ میں ڈیرے لائے نے. میں ڈیرے پٹن واسطے نہیں لائے, بلکہ میں تے لاہور نو آباد کرن واسطے آیا ہوا. آپ فرمایا میں تے لاہور نو آباد کرن واسطے آیا. تیرا کیڑا دل ہے, تو کی کرنا ہے؟ پتہ انہیں کی کیتا؟ انہیں بندے گلے تیل دیاں بوتلاں ماچس دیاں تیلیاں دے کے جاؤ اگ لا دے فقیر دی کلی. آئے تیل پا دیتا کلی تے اگ لا دیتی. اگ لگی نا, داتا صاحب اندر بیٹھے سن, مریدین بھی کول بیٹھے سن. داتا صاحب نے ایک کو واری کیا اللہ, اگ ختم. کہو نا سبحان اللہ, اچھی کہو سبحان اللہ. داتا صاحب نے کی کیا؟ اندر بیٹھے سن نا داتا صاحب, انہیں باہر تیل دیاں مٹی دے تیل دیاں بوتلاں لے کے آئے سن اور کلی تے پا دیاں سن, تیلی لائی. داتا صاحب اندر بیٹھے سن, مرید کول بیٹھے سن. ایک کو باری داتا صاحب نے اللہ, آگ ختم ہو گئی. انہوں نے پھر اور تیل پایا, پھر آگ لائی. داتا صاحب پھر اندر بیٹھے سن, پھر ایک کو باری کیا اللہ, آگ ختم. پھر آگ لائی. تیسری باری آگ لائی نا, داتا صاحب کہنے لگے او پترو, وہ جیڑے آگ لانا والے سن سارے کلی دے دروازے تے آ گئے. انہاں آکھیا اینوں آگ نہیں جے لگنی, سارا تیل لے آؤ, فقیر دی کلی نو آگ نہیں لگنی. او تواڈے راجے دے محل نو لگ گئی جے, میری کلی نو نہیں لگی, تواڈے راجے دے محل نو لگ گئی. سارے دوڑ پے. اور راجہ کہنے لگا تانوں دی کلی نو اگ لان واسطے بھیجے سی, تسی تے میرے محل نو اگ لا دیتی. انہاں آکھیا اساں نہیں لائی, اونے لائی. اساں نہیں لائی, اونے لائیے. حضور داتا علی اجویری آپ دے کولو انہیں جدو ویکھیا نا, انہوں جناب پانی پائے, بڑے جتن کیتے اگ بجھان واسطے. اگ نہ بجھی. پتہ ہے وہ کی کہنے لگے, او اے نہیں بجھڑی, او دے کول جا. او جڑا راجہ سی نا اٹھیا, داتا صاحب دی بارگاہ چایا, آگے کہنے لگا سرکار تواڈی مہربانی, تسی سچے ہو, تسی سچے ہو, اے آگ بجھا دیو ورنہ ایتھوں دا حشر نشر ہو جائے گا. کہ میں تواڈی بارگاہ چایا تے مینوں کلمہ بھی پڑھاؤ. اللہ دے ولی نے کلمہ پڑھایا. فرمان لگے راجہ ایتھوں بھی بجھا چھڈی گا, اتھوں بھی بجھا چھڈی گا. راجہ اتھوں بھی بجھا چھڈیا, اتھوں بھی بجھا چھڈیا. اے نظر ہے اللہ دے ولی, نگاہ ولی میں, نگاہ ولی میں یہ تاثیر دیکھی. نگاہ ولی میں یہ تاثیر دیکھی.
بدلتی ہزاروں کی تقدیر دیکھی نگاہ ولی میں یہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی آپ فرمایا جا جا اتھوں بھی بجا چھڑیا اتھوں بھی بجا چھڑیا حضور داتا علی اجمیری آ کے ڈیرہ لا لیا بہ گئے وہ ایک برات جا رہی سی وہ جڑے ہندو سن سارے راہ بھول گئے انہاں کہ لو جی راہ بھول گئے بابا بیٹھا ہے بابے کو راہ پوچھو سارے آگے داتا صاحب کو بابا جی راہ دسو راہ بھول گئے آپ فرمایا راہ دساں یا راہ وکھاواں انہاں کہ لو جی ہے کیڑی گل ہے بابا جی اگر وکھا دیو تو کیا ہی بات ہے آپ فرمایا راہ وکھاواں یا توڑ پہنچاواں انہاں کہ توڑ پہنچا دیو تو کیا بات ہے داتا صاحب کہنے لگے ساری برات نو کٹھا کرو ساری برات نو کٹھا کیتا داتا صاحب کہنے لگے لو اکھاں بند کرو جدوں اکھاں بند کیتیاں نا اکھاں بند کرن تو بعد جدوں اکھاں کھولیاں نا تے ہن کوئی لاہور نہیں ہن کوئی فیصل آباد نہیں ہن کوئی راول پنڈی نہیں ہن کوئی پنجاب دا علاقہ نہیں ہن سندھ سرحد بلوچستان دا علاقہ نہیں جدوں اکھاں کھولیاں تے سامنے کعبہ ہائے ہائے کہہ چھڑو یار سبحان اللہ سامنے کعبہ سورے حیران اے کتھے آ گئے ہیں تے داتا صاحب کہنے لگے نا تو انہوں کیا سی تسا کہا راہ دسو میں کہا دساں کہ وکھاواں تسا کہا وکھا دیو تے میں کہا وکھاواں کہ توڑ پہنچاواں تسا کہا توڑ پہنچا دیو تے داتا صاحب کہندے سن پھر جیڑا راہ سی جان دے سن تو انہوں توڑ لے کے آ گئے ہیں حضرات میں او داتا علی اجمیری دی بات کرنے آواں انہاں دی عزت عظمت دی بات کرنے آواں جدوں اے بیت اللہ شریف آئے نے انہاں آکے بیت اللہ دا طواف کیتا حضرات کہندے نے سرکار ہن لے آئے ہو سانو کلمہ پڑھاؤ آپ فرمایا نہیں تانوں اتھے نہیں کلمہ پڑھانا ذرا اکھاں بند کرو آؤ تانوں کلمے والے دے کول لے جاواں نالے کلمے والے دے کول بھی پہنچاواں نالے جا کے محمد دا کلمہ بھی پڑھاواں نالے کلمے والے دے کول بھی پہنچاواں نالے محمد دا کلمہ بھی پڑھاواں اکھاں بند کیتیاں تے حضرات محمد دا مدینہ تے کہندے نے بلندی پہ اپنا بلندی پہ اپنا نصیب آ گیا ہے بلندی پہ اپنا نصیب آ گیا ہے محمد کا روزہ قریب آ گیا ہے محمد کا روزہ قریب آ گیا ہے اور روح تڑپی تاجدار گولہ دی آپ نے کہا مدینے دی ٹھنڈی ہوا اللہ اللہ ہاتھ چوک کے اچھی ساری سبحان اللہ مدینے دی ٹھنڈی ہوا اللہ اللہ ہے جنت بھی جیس تو فدا اللہ اللہ تے کیا دینے سنو مدینے میں جاواں تے مڑ کے نہ آواں مدینے میں جاواں تے مڑ کے نہ آواں ہے کنلی سونی دعا اللہ اللہ مدینے دی میٹی نو میٹی نہ سمجھو ہے او میٹی وی خاکیں شفا اللہ اللہ حضرات حضور دی بارگاہ چاہے داتا صاحب نے نگاہ پائی نالے دیدار بھی
حضور دے روزے دا کروا دیتا نالے روزے آلے دا کلمہ بھی پڑھا دیتا کامل مرشد ہون سچے مرشد ہون تے پھر گل بن جاندی ہے میں حضور داتا صاحب دیاں کرامتاں انیاں یاد نے لیکن میں آؤ ایک جڑی بات ہے سماعت کرو کہ حضور داتا صاحب دی بارگاہ وچ بڑے بڑے آئے سبحان اللہ اکبر جملہ سنا ہے حضور داتا صاحب دی بارگاہ وچ بڑے بڑے آئے خواجہ اجمیری بھی آیا بابا فرید بھی آیا بڑے بڑے آئے نوشو پاک بھی آئے میاں شیر محمد شرک پوری بھی آئے حضور محدث اعظم پاکستان مولانا سردار احمد بھی آئے حضور داتا صاحب دی بڑے بڑے بزرگ ہیں لسٹ طویل ہے لیکن میں ایک دو بزرگوں دیاں گلاں کرنی حضور بابا فرید الدین گنجے شکر آپ جدوں حضور داتا صاحب دی بارگاہ چ آنا نا تے آپ نے پاک پتن اعلان کرنا فرید داتا دی نگری داتا نو سلام کرن چلے ہے کسے نے آنا ہوئے تے آ جاؤ لوگاں نے تیاری کر لینی تے جتھے کچہری ہے نا لاہور کچہری جتھے ہے جڑے گئے نے دوست یا جانتے ویکھنا اتھے لاہور جڑی کچہری ہے نا کچہری دے کول حضور داتا صاحب نے حضور بابا صاحب نے بابا فرید الدین گنجے شکر نے آپ نے کی کرنا اپنی جتیاں لا لینیاں اپنی دستار لا لینی اور گوڑیاں دے بل اس طریقے دے نال چل کے حضور داتا صاحب دی بارگاہ وچ سلام کرن جانا اس طریقے دے نال چل کے حضور داتا صاحب دی بارگاہ سلام کرن جانا بابے فرید آپ اتھے جدو جتیاں لاندے سن تے آپ کول کسے پوچھیا حضور انہاں دور جتیاں لا دیندے ہو آپ فرمایا چونکہ وجہ اے وے کہ میرا جڑا دادا پیر سی نا میرا جڑا دادا پیر سی نا انہاں دا طریقہ بھی یہ سی لازم میں انہاں دے طریقے تے عمل کر رہے ہیں اور اس طرح حضور داتا صاحب دی بارگاہ دے وچ آنا خواجہ اجمیری بھی آیا پاک پتن دا لاڑا بابا فرید بھی آیا سائیں نوشو پاک بھی آئے میاں شیر محمد شرک پوری بھی آئے جمعہ پڑھایا جمعہ پڑھا کے کہنے لگے سنگیو میں لاہور داتا دی نگری سلام کرن چلیاں جنہیں آنا ہوگے آ جاؤ مرید ہو گئے کٹھے اتھوں پیدل ٹرے داتا صاحب آ گئے اے جڑا راوی انہوں بڑھا دریا بھی کہندے سن جدوں ادھے کنارے تے پہنچے اب کو ایک بزرگ سفید داڑھی سونا کرتا سونا لباس نورانی چہرہ آگے میاں شیر محمد ملے بڑا ادب کیتا 20-25 منٹ گفتگو ہوندی رہی علیحدہ میاں شیر محمد مریداں نو کہن لگے چلو بھائی واپس چلیے کسے مرید دی جرت نہ ہوئی پیر جی پیدل آیا انہاں سفر کر کے داتا دی نگری آیا دربار تے بھی تو سانو نہیں لے کے گیا صرف دریا تو تے بندہ تینوں ملیا تے کہنا ہے واپس چل کسے جرت نہ کیتی جدوں مرید پہنچے نا شرک پور شفی ایک مرید نے جرت کر کے کیا حضور کچھ عرض کراں کچھ سوال کراں ناراض تے نہیں ہو گے آپ فرمایا پوچھ حضور انہاں سفر کیتا جمعہ پڑھ کے داتا دی نگری لاہور آیا سلام بھی تساں نہیں کرن دیتا حضور دریا تو واپس آ گیا جے دریا تو ہی واپس ہونا سی انہاں سفر کران دی لوڑ کیڑی سی آپ فرمایا بیلیو جنوں ملن جا رہے ساں او آپ پہ ملن آ گیا سی میں آکھیا اگے جا کے کرنا کی جنوں ملن جا رہے ساں او تے آپ پہ ہی ملن آ گیا سی ولی اللہ دے مردے نہ ہی ولی اللہ دے مردے نہ ہی ایتے کردے پردہ پوشی کی ہویا ٹر گئے دنیا تو نال خاموش علامہ اقبال رحمت اللہ تعالی سنے علامہ اقبال دا نا سارے علامہ اقبال انہاں دا جڑا سی نا خادم خاص علی بخش کتاب میرے کو موجود ہے
جی جی یہ بہت معاملہ ہو جاتا ہے جدو ولیاں دی کرامتاں بیان کریے نا خصوصی اے معاملہ ہوتا ہے جی اے کتھے لکھیا ہے اے ولی دی کرامت جی کیڑی جگہ تے لکھی. دوستو ایک بات یاد رکھو جیڑی اللہ دے ولی دی کرامت ہوندی ہے نا یہ کوئی بھی اللہ دے ولی دی بالفرض میرے اپنے پیر نے میں اپنے پیروں دی کرامتاں بیان کرا تے کوئی بندہ اٹھ کے آ کے میں نہیں مندا تو نہیں مندا تے نہ من میں کو تینوں منان واسطے گل کر رہا. مقصد یہ ہے کہ ولی اللہ دی کرامت صرف او ولی اللہ دی کرامت کی جڑی شریعت دے نال ٹکرائے شریعت دے نال جڑی کرامت ٹکرائے نا جس دے اندر کوئی شریعت دا معاملہ ہوئے تے ورنہ ولی اللہ دی کرامت کسی نوں منان واسطے نہیں ہوندی. اے تے اوہی مندے نے جنہاں نوں اللہ نے دل دتا ہوندا ہے تے توفیق عطا کیتی ہوتی. ہزاراں کرامتاں نے ہزاراں بندیاں نے کرامتاں دا انکار کیتا. اللہ دے نبیاں نے مردے زندہ کیتے تے کسے نہ انکار کیتا. حضور غوث پاک نے مردے زندہ کیتے تے لوگاں نوں اعتراض ہے جی. اللہ دے ولیاں نبیاں نے او شانہ اللہ نے دتیاں ٹھیک ہے بالکل مندے ہیں لیکن ادھر بھی سوچنا بھئی اے جنوں اللہ دے ولیاں نے اے جنوں اللہ امت محمد چو جس ولی نو شان عطا کر رہے ہیں او کیوں کر رہے ہیں وجہ اے وے کہ اے امت محمد مصطفیٰ دی حضور دی امتی بیٹا تو اللہ مقام دیتا ورنہ ہر کرامت کا ثبوت ہوتا ہے. بہرحال میں عرض کر رہا ٹائم نہیں کوئی لمبی چوڑی گفتگو کریے. علامہ اقبال رات دا ٹائم سی کہندا ہے علی بخش کہندا ہے کہ میں ویکھ رہا علامہ اقبال نے طبیعت بے چینی وہ لیٹ دے بھی ہیں نا تے پھر اٹھ پیندے لیٹ دن پھر اٹھ میں آکے پتہ نہیں کی معاملہ ہویا علامہ اقبال نو لیٹ دن پھر اٹھ پیندے کہندے تھوڑی دیر ہوئی نا علامہ اقبال باہر چلے گئے جدوں واپس آئے تے میں ویکھیا بڑا نورانی چہرہ ہے سفید داڑھی ہے. ایک بزرگ آ گیا علامہ اقبال نے انہوں نے منجی تے چارپائی تے بٹھایا خود پیراں چ بہ گئے تے علامہ اقبال انہاں دے پیر دبان لگ گئے. او جڑے بابا آئے سی نا علامہ اقبال دے پیر دبان لگ گئے. کہندے میں بڑا حیران. علامہ اقبال کہندے حضور کچھ چاہیے کچھ کھانا پینا ہے. انہاں آکھیا لاہوری لسی پوا دو لاہوری لسی پوا دو. علامہ صاحب مینوں کہنے لگا علی بخش جا لاہوری لسی لے کے آ. کہندے میں جگ تے پھڑ لیا پر میں بڑبڑاندا جاواں لاہوری لسی رات دا اے ٹائم کتھوں لبنی ہے. کہندے میں آ کے ٹیشن تے جانا اتھوں جا کے لسی لے آنا کوئی دکان کھلی ہوئی تے لے آواں گا. کہندے میں جدوں باہر نکلیا تے بازار ایک دودھ دہی دی دکان ہے اتھے ایک جوان منڈا ایک بابا بیٹھا ہے. بابا کہندا ہے لسی لین آیا ہے نا اوریا تینوں لسی دیواں. بابے میں لسی پا دیتی تے میں جیب وچ ہتھ پایا پیسے دین واسطے. بابا کہنے لگا تو لسی لے جا اقبال نال ساڈا حساب چلدا ہے اقبال نال ساڈا حساب چلدا ہے تو لسی لے جا. کہندا میں لسی لے کے آ گیا. جدوں میں اندر آیا تے بابے اور 2 گلاس پیتے مینوں کہندے ایک تو پی لے میں پیتا. کہندے نے جدوں بابے اور اٹھ کے چلے گئے اقبال باہر چھوڑن آیا. کہندے مینوں نیند نہ آوے میں اٹھیا میں کہ باہر تے بازار ہی کوئی نہیں اے کی معاملہ. آپ کہندے میں پھر اٹھ کے تھلے آیا کوئی بازار نہیں لاہوری ستے آ کوئی معاملہ نہیں. کہندے میں اتنے آیا تے میں علامہ اقبال کول میں آکھیا اقبال ایک گل دس اے کون سی تے او کون سی اے کون سی تے او کون سی ایک گل دس. اقبال کہنے لگا میری زندگی چ نہ دسی میری زندگی نے بڑا بڑا جملہ ہن ولیاں نال محبت کرنے والے اس جملے تے بولے پتہ ہے اقبال کی کہنے لگا میری زندگی چ نہ دسی اے جدے پیراں چ میں بیٹھا رہیا نا اے خواجہ اج میری سی تے جنے تینوں لسی دتی او داتا اج میری سی. جدے پیراں چ بیٹھا رہیا نا خواجہ اج میری تے جنے لسی دتی او داتا علی اج میری. تائیوں تے میں کہیا نا ولی اللہ دے مردے نہیں اے کردے پردہ پوشی کی ہویا ٹر گئے دنیا تو نال خاموش. حضرت مجدد الف ثانی دا نام سنیا تساں؟ حضرت مجدد الف ثانی گل مینوں یاد آ گئی گلاں چوں گل نکل آئی. مجدد الف ثانی نے نا ایک نائی نو بلایا خط کران واسطے. انہاں آکھیا نائی نو بلا کے لیا. نائی کہن لگا مجدد پاک نو دس دے میں اج نہیں آ سکدا میرے پیراں دا عرس ہے تے میں پاک پتن اپنے پیراں دے عرس تے جا رہا میں آج نہیں آنا. انہیں آکھا چل انہوں کہ خط نہ کری میری گل سن جا. نائی آ گیا اس آکھا حضور کی گل ہے. انہوں نے سادہ کاغذ پڑھیا لکھیا کچھ نہیں ایداں ہاتھ نال لکیراں ماریاں انگلی نال. انہیں آکھیا اتھے بن تھلے نا باہر پہلے پرانا بن ہوندا سی جڑے پرانے بزرگ نے جاندے انہاں کول تسی پوچھ کے ویکھو اتھے نا دربار تے جائی نا بابے فرید تے جدوں او میلہ عرس ختم ہوئے نا اتھے بن تھلے ایک بابا ملے گا انہوں یہ رکا دیں تے انہوں آکھیں جواب بھی دے. کہندا میں چلا گیا
جدوں عرس ختم ہویا تے میں ون تھلے آیا تے پتہ ہے کہنا میں اتنے تھلے آیا تے ایک بابا کھلوتا ہے، اور بابا کہندا رکا لے آ، رکا لیا، کہنا میں رکا باہر کڑیا، بابے نے پڑھیا تے مسکرایا، انہیں نا دوسرے پاسوں اسے کاغذ دوسرے پاسوں ایداں ہاتھ نال لکیراں ماریاں، مینوں کہندا لے جا، کہندا میں لے کے مجدد الفسانی، ہائے ہائے مجدد الفسانی شریعت دے پابند، نقشبندیاں دے شہنشاہ، ہاں جی وہ کامل و اکمل ولیاں دی گل کر رہے ہیں، عام نتھو پتو پیر دی نہیں، اے جڑے راہ تے چرائے تے ادھاں ہی اپنے کولوں ہی پیر بن کے بیٹھے، او دی گل نہیں، او پاک ہستیاں دی گل کر رہے ہیں۔ مجدد پاک بھی کہندا ہے جدوں میں رکا دیتا نا مجدد پاک مسکرا پے، پتہ ہے کہندا نائی کہندا پھر ہوندے تے اسے تے نائی کہندا میں کہیا بابا تو مینوں بے وقوف بنایا، میں انہوں رکا دیتا تے او بھی ہس پیا، تینوں رکا دیتا تے تم ہی ہس پیا، اے لکھیا تساں کچھ نہیں، آپ فرمایا لکھیا میں بھی سی، لکھیا انہیں بھی سی، لکھیا میں جملہ سننا ہے، لکھیا میں بھی سی، لکھیا انہیں بھی سی، پر تینوں کدھا سمجھ آوے، بابا کیوں نہیں سمجھ آدھی، فرمایا ہن ولی دا لکھیا ولی پڑھ سکتا ہے نا، ولی دا لکھیا ولی پڑھ سکتا ہے نا، چل بابا دس تے تو کی لکھیا تو انہیں کی لکھیا، پتہ ہے مجدد پاکی کہنے میں لکھیا، او فرید سنو یار میں لکھیا او فرید تو اینی دنیا مگر لائیے لوکی کم کار چھڑ کے اتھے تیرے کو لا جاندے نے لوکاں دے پچھے کم کار کوئی نہیں تو اے کی طریقہ بنایا ہے تے کہندے نے انہیں جدوں بابے فرید نے گل پڑھی نا تے مسکرا پے تے او نائی کہندا انہاں کی لکھیا او پتہ ہے مجدد الفسانی مسکرا کے آندے نے گل فرید نے بھی ٹاٹی لکھی ہے فرید کہندا ہے تو مینوں کہنا ہے بھئی انہاں نوں روک ایک نائی تے تیرے کول ڈکیا نہیں گیا ایک نائی حق چار یار حق فرید یا فرید فرمایا او ایک نائی تے تیرے کول ڈکیا نہیں گیا تو انہی دنیا دی گل کر دیں بھائی انہی دنیا میں حضرات میں وہ کامل و اکمل ولیاں دی گل کر رہے ہیں جڑے شریعت دے مطابق اور حضور علیہ السلام دے طریقے دے مطابق ساری زندگی اپنی گزار کے میں آخری گل کرا ٹائم ہو جاندہ زیادہ گلنا بہتیاں ایک نام تو سنے ہونے ہیں لاہور ایک بزرگ ہوئے نے جنہ دا نام سی لال حسین میں تھوڑا اور آسان کر دیں مادھو لال حسین یہ پتہ ہے کون نے جدوں پیدا ہوئے نا حضرت امام رضا مشہد دے اندر جنہ دا روزہ ہے اتھے جڑا انہ دا مجاور سی نا روزے دا او بہلول دریائی انہ دے روزے دا مجاور سی بڑی محنت کی تھی میں گل دے سننا بہلول دریائی انہ دا مجاور سی او انہوں حکم کیتا بھئی تو اتھے جا لاہور اتھے ایک لال حسین مست فقیر ساڑا دنیا تے آئے تے انہوں اتنا کر انہوں تو طریقہ سکھا کے آ کہ علی حجویری دی بارگاہ وچ انہیں حاضری کدہ دینی ہے انہوں طریقہ سکھا کے آ اے بہلول دریائی اتھوں ٹریا لاہور آیا چونکہ مادھو لال حسین انہاں دے استاد سن شیخ ابو بکر انہاں دے کول انہاں قرآن پڑھنا 6 سپارے حفظ کر لے روزے دا مہینہ آ گیا اچھا وہ بہلول دریائی جڑے سن وہ بھی آ گئے پہلا دن تراویاں پڑھانیاں مادھو لال حسین نو مسلے تے کھڑا کر دیتا پہلا سپارہ دوسرا تیسرا چوتھا 4 روزے 5واں روزہ 5واں سپارہ 6واں روزہ جدوں 6 سپارے سنا لینا انہاں آکھا استاد جی شیخ ابو بکر نوں اگے تے مینوں آندا کوئی نہیں ہن میں کی کراں او جڑے سن نا بہلول دریائی انہاں آکھیا بیٹا اداں کر اے جڑا دریا ہے نا راوی پانی دا لوٹا بھر کے لے آ تے اوتھے ایک بابا ہونا ہے او تینوں جداں کہے اوداں کرے کہندے میں پانی دا لوٹا بھریا تے اوتھے ایک بابا سی انہیں مینوں سینے نال لایا تے مینوں سینے نال لا کے گیا پتر ہن مسلے تے کھلو جائیں تے قرآن پڑھدا جائے مسلے تے کھلو جائیں تے قرآن ہے پڑھدا جائیں کہندے نے مینوں وہ کہن لگے بھئی ہاں بھئی گل بن گئی میں آکھیا جی بن گئی پر دسو تے صحیح کون سن انہاں آکھیا اے خضر علیہ السلام علم لدنی دی مالک خضر علیہ السلام اچھا ٹھیک ہے جی وہ ہو گئی رات قرآن پڑھیا لو جی قرآن ختم ہو گیا جدو قرآن ختم ہویا تے
1 سال 2 سال 3 سال 4 سال گل مختصر کراں 12 سال ہر روز عشاء دی نماز پڑھ کے مادو لال حسین داتا صاحب دے پیراں والے پاسے کھڑا ہو کے قل الحمد دی الف تو قرآن شروع کردا سی اذاناں ہوندیاں سن والناس تے قرآن ختم کر دیندا سی 12 سال 12 سال معمول رہا 12 سال جڑی اے رات جنوں آپا شب قدر بھی کہنے ہیں نا اے مطلب 27 دی رات جدوں آئی نا داتا صاحب دی قبر چو ایک نور دی لاٹ نکلی مادو لال حسین دے سینے وچ چلی گئی انہاں کہ جا تیری ڈیوٹی پوری کر دی مادو لال حسین مست ہویا مادو لال حسین پھر کھوندا کی سی مادو لال حسین گھروں نکلدا سی دھمال پاندیاں تے دھمال پاندیاں نال پوری ٹیم ہوندی سی تے داتا صاحب دی قبر انور تے اور داتا صاحب دے مزار مبارک تک آندے تک دھمال پاندیاں آ کے حاضری دیندا سی چونکہ مست سی تے حضرات ولیاں دیاں گلاں تے ولیاں دے طریقے تے ولیاں دا جو اللہ نے مقام دیتا آپوں اپنے خیرات دی گل لے کنوں خیرات ملی داتا حجویری دی بارگاہ چو کنوں خیرات ملی غوث اعظم دی بارگاہ چو کنوں خیرات ملی حضور جناب اعلیٰ خواجہ حجویری دی بارگاہ چو پر میں داتا صاحب تہاڈی عزت عظمت شان مقام تو قربان جاواں اگر فرید آیا ہے تہاڈی بارگاہ چ مادو لال حسین آیا ہے تہاڈی بارگاہ وچ اگر نوشو پاک آیا ہے تہاڈی بارگاہ وچ اگر اجمیری آیا ہے تہاڈی بارگاہ وچ محدث اعظم آیا ہے تہاڈی بارگاہ وچ شیر محمد شرک پوری آیا ہے تہاڈی بارگاہ وچ جیڑا اللہ دا ولی آیا ہے تہاڈی بارگاہ وچ آیا ہے تے اور کہہ کے گیا ہے اور دس کے گیا ہے گنجے بخشے فیض عالم مظہر نور خدا ناکسارا پیر کامل آرا رانوا دس کے گئے ہزاروں سلطنت بدلی ہزاروں بادشاہ بدلے نہ بدلی ہے نہ بدلے گی حکومت میرے داتا اگر وقت دا صدر بھی آیا جنرل ضیاء الحق بھی آیا اور اتھے بھی فقیر تے ملنگ نہ اٹھیا اسا کہ تم میرا استقبال کیوں نہیں کیتا اسا کہ جا بادشاہ ہوئے گا تے ملک دا بادشاہ ہوئے گا تے صوبے دا بادشاہ ہوئے گا تے ملک پاکستان دا آج میں تینوں دساں جدی بادشاہی دے اندر میں بیٹھا بادشاہ بدل گئے وزیر بدل گئے لیکن میرے داتا دی حکومت نہیں بدلی میرے داتا دی حکومت تک قائم رہے گی داتا کون ہے محمد دی آل پاک دے وچوں محمد دی آل پاک دے وچوں تے آؤ حضور دی آل دا ادب و احترام کرو انہاں لوگاں چوں نہ ہوو کہ جیڑے سادات تے جتیاں اٹھاندے انہاں لوگاں چوں نہ ہوو کہ جیڑے سادات تے زبان کسدے انہاں لوگاں تے نہ ہوو جڑے انٹرنیٹ چلاندے نے انہاں نوں تو پتہ ہے حضور داتا صاحب دے عرس تے اس دفعہ کتنی بڑی بخیرتی ہوئی ہے حضور داتا صاحب دے عرس تے کی ہویا اور کی معاملہ پیش آیا کیونکہ سید عرفان شاہ مشہدی صاحب نو تقریر نہیں کرن دیتی گئی ظالمہ نے دوستان محترم بہت پرفتن دور جا رہے ہیں آؤ اس ٹولے چو نہ ہوئیے بس ان گل تے رہی کوئی نہیں گئی گل تے مک گئی ایک پاسے یزیدی ٹولہ ہے ایک پاسے حسینی ٹولہ ہے آؤ یزیدیاں چو بچ جاؤ حسینی ٹولے شامل ہو جاؤ اور یزیدیاں دا للکار کے مقابلہ کرو اللہ دی قسمیں کل کوئی بھی تو اڈے کم نہ آیا نا تے محمد دی آل تے سونے محمد تو اڈے کم ضرور آنے سچے سچے انہاں دے نال لگ جاؤ حضرات آلہ حضرت ایو سوال ہویا انہاں ظالمہ نے پڑھے آل حضرت نہ اپنے نامہ نال کی لکھان دیں پڑھے آل حضرت سوال ہویا گلنا چو گل نکل آن دیئے آل حضرت سوال ہویا اگر کوئی استاد کسے استاد نو سید نو سزا دینی پہ جائے کہ آلہ حضرت کہن دیں کہ استاد سید نو سزا بھی نہ دیں پڑھے آئے نا فتاوی رضویہ شریف آلہ حضرت سادات دا اتنا احترام کرن آلہ حضرت سادات دا اتنا ادب کرن کہ سزا بھی نہ دے پھر کسے سوال کیتا اگر وقت دے قاضی نو کسے سید نو سزا دینی پوے تے آلہ حضرت کہنے اگر بہت ضروری ہوئے نا بہت ضروری کوئی ایسا معاملہ پیش آگے ہوئے کہ جتنی شریع حد بندی ہے سزا دینی پوے تے او قاضی یہ نیت کرے
کہ سید دے جوتے مبارک دے نال کیچڑ لگ گیا ہے، میں وہ کیچڑ صاف کر رہا ہاں۔ اے نیت نہ ہوئے کہ میں سید نو سزا دے رہے ہیں۔ ساڑھے آلہ حضرت نے تے محمد دی آل نو ایداں کر کے منے، اسی تے وہ سال حضرت منن والے ہیں، اسی تے انہاں دے پیروکار ہیں، اسی انہاں چوں نہیں جڑا اعلی حضرت دا نام لے کے پتہ نہیں کی کاروبار کر رہے ہیں اور اعلی حضرت دا نام لے کے پتہ نہیں کی معاملات کر رہے ہیں۔ پر ساڈی کوئی بحث نہیں، اسی کسے نو کچھ نہیں کہنا، کیونکہ یہ طریقہ ہے سادات دا۔ سادات دے نال بڑے بڑے معاملات پیش آئے، سادات نے کچھ نہ کیا، سادات نے کیا بس اے ویکھی جائے گی کہ تواڈے نال کی ہوندا ہے۔ تساں سید جس بھی سادات نال کم کیتا اللہ انہوں ذلیل و رسوا کیتا، او دیاں نسلاں مک گئیاں، یزید دیاں نسلاں مک گئیاں۔ حسین دی یزید دے کنے پتر سن تے اج کوئی یزید دا نام لین والا نہیں، حسین دا ایک پتر سی، اج دنیا تے سید ہی سید نے۔ آؤ حضور دی آل بیت دا احترام کرو، چونکہ ہن ربیع الاول دی آمد ہے، ماہ ربیع الاول قریب ہے۔ اگلا جمعہ انشاءاللہ ربیع الاول دی آمد دے حوالے دے نال گفتگو انشاءاللہ۔ اللہ تعالی عمل دی توفیق عطا فرمائے، آمین ثم آمین۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔